بچاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شبیر بچاوے گا کلمہ میں سر تیر دا دے کے شبیر بچاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی فیصلہ کرنا ہے غازی اسلام دی زندگی دا آل محمد نے تصویر شہادت پاؤ گے میں ویراں دی مقتل چوں چار سیاں پاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے کل فیصلہ کرنا ہے غازی اسلام دی زندگی دا آل محمد نے تصویر شہادت پاؤ گے میں ویراں دی مقتل چوں چار سیاں پاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی ہر جان حبیب تواب نے صبح شام نو ہونا ہے خاک شفا دے وچ میں عدل نو قائم رکھن لئی اون محمد تو ہے قربان کراواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی ہر جان حبیب تواب نے صبح شام نو ہونا ہے خاک شفا دے وچ میں عدل نو قائم رکھن لئی اون محمد تو ہے قربان کراواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید نبھاواں گی شام تیرا تے ٹراں گے غازی قید
پتھر کیوں آ رہے ہیں اما فضا بتا دے مجھ کو پتھر کیوں آ رہے ہیں ہونے لگی اذانیں کیسے سروں کو ڈھانپے بازو بندھے ہوئے ہیں خون رو رہی ہے آنکھیں آنکھوں سے خون کے راستے خون میں نہا رہے ہیں کیا شام آ گیا ہے اما فضا بتا دے مجھ کو پتھر کیوں آ رہے ہیں اما فضا بتا دے مجھ کو پتھر کیوں آ رہے ہیں اما فضا بتا دے مجھ کو پتھر کیوں آ رہے ہیں ہے لوگ کس طرح کے ہم سے دعا کرائیں اے کہ دیو دعا دو یہ دل نہ ہم پہ آئے لے کر دعائیں ہم سے دل بھی دکھا رہے ہیں کیا شام آ گیا ہے اما فضا بتا دے مجھ کو پتھر کیوں آ رہے ہیں اما فضا بتا دے مجھ کو پتھر کیوں آ رہے ہیں کیسا ہے یہ چراغاں دل ڈوبے جا رہے ہیں کیا شام آ گیا ہے اما فضا